السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم میں منڈی بہاؤالدین شہر دے وچ بیٹھا، دعا میڈیکل سینٹر دے وچ، اور میرے نال موجود نیں ڈاکٹر سید عین الحسن نقوی صاحب۔ ایہناں دے کلینک دے وچ بانجھ پن، یعنی کہ بے اولادی، جیہڑے بے اولاد حضرات نیں، بڑے سارے پریشان نیں، اور ایہناں دے کلینک دے وچ بے اولادی دا، بانجھ پن دا علاج کیتا جاندا اے۔ اس توں علاوہ مہریاں دا درد یا مہریاں دے وچ خلا آ جانا یا مہریاں دی جو وی مرض اے، اوہدا ایہہ بڑا اچھے طریقے نال ٹریٹمنٹ کردے نیں۔ اس توں علاوہ جوڑاں دا درد، ہر دوجا بندہ، ہر تیسرا بندہ جوڑاں دے درد دا شکار اے۔ سو ایسے طرح جیہڑے بچے، یعنی کہ سپیشل بچے نیں، یعنی جنہاں نوں جو وی پنجابی چ آہندے نیں جماندرو پرابلم بیماریاں ہوندیاں نیں، ڈاکٹر صاحب اوہناں دا علاج کردے نیں۔ ہن میں بہت زیادہ اس چیز توں تے واقف باریکی دے نال نہیں، ڈاکٹر صاحب کولوں ایہدی تفصیل پچھنے آں کہ ڈاکٹر صاحب کاہدا کاہدا علاج کردے نیں اور کنی دیر دوائی کھانی پوے تے مریض نوں کوئی فاقہ ہونا شروع ہو جاندا اے یا اوہنوں آرام آن لگ پیندا اے۔ شفا دین والی تے اللہ رب العزت دی ذات اے، لیکن اللہ پاک نے وسیلے وی بنائے نیں، حکیم نیں، طبیب نیں، ڈاکٹر حضرات نیں، وغیرہ وغیرہ۔ سو ڈاکٹر صاحب، میں تہاڈے کولوں جاننا چاہواں گا، کس طرح مطلب کہ تسی ٹریٹمنٹ کردے او؟ اویس بھائی، سب توں پہلے تے میں تہاڈا بہت شکر گزار ہاں کہ اک ایہہ اپنا تہاڈا جیہڑا پنجابی پلیٹ فارم اے، جی جی۔ اس توں جیہڑے دیہاتی لوک نیں، اوہناں نوں بہت زیادہ فائدہ ہووے۔ سمجھ آ جاندی اے گل نوں وضاحت نال۔ دیکھو، میں جیہڑی گل کرنا چاہاں گا نا کہ اک مریض اگر ساڈے کول آندا، اوہدے ٹیسٹ، اوہدی بیماری ڈائگنوز کرنا، اوہ سارا کرنا، اوہ ساڈے تک محدود اے۔ جی۔ ٹھیک اے؟ جی۔ کسے مریض نوں نہیں پتہ اے کہ مینوں کی اے۔ اوہدے جتنے ٹیسٹ یا بیماری نوں سامنے لے کے آؤنا، اوہ ساڈی رہنمائی ہوندی۔ جی، جی، جی۔ مریض دے جسم تے صرف اور صرف اس بیماری دیاں علامات آندیاں نیں۔ جی، جی۔ ٹھیک۔ اور دیکھو، میں تاں سب توں پہلے بچیاں دی گل کرنا چاہندا کہ اگر وی کسے دے کوئی بچہ اس دنیا تے آندا اے، اوہ بچہ جیسے اس دنیا تے آوے، جی۔ ٹھیک اے، سب توں پہلے اس بچے دا دیکھو رونا بہت ضروری اے۔ ٹھیک اے۔ فرسٹ، اگر بچہ نہیں روندا تے سب توں پہلے سمپٹم اے کہ اس بچے دے دماغ تک آکسیجن نہیں گئی، اوہ مستقبل وچ جا کے کسے وی معذوری چ جا سکدا اے۔ اچھا۔ دوسرا اے کہ بچہ جس ٹائم 4، 5، 6 ماہ، 7 ماہ تک ہووے، اگر تسی بچے نوں بلاندے ہو، بچہ تہاڈے طرف متوجہ نہیں ہوندا۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ جی، جی۔ اوہ بچے دی علامات ٹھیک نہیں اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے، اگر بچہ 7، 8 ماہ the age چ جا کے بیٹھنا نہیں شروع کردا، ٹھیک، اگر اس طرح دا اوہ تہاڈے چ کوئی وی اوہنوں بچے چ کمی نظر آندی، جی، جی۔ اس بچے دا فوراً ٹریٹمنٹ شروع کرو۔ ضروری۔ ٹھیک اے؟ جی، جی۔ اور میں دیکھو، ایہہ واضح گل کہنا چاہندا کہ ویکھو، میں اپنے جتنے وی اس طرح دے اپنا انٹرویو تے میں سب توں زیادہ جیہڑیاں بیماری دیاں سمپٹم نیں، اوہناں تے میں زور دیندا۔ جی، جی۔ دیکھو، اگر ایتھے میں بیماریاں دا ناں لاں گا تے ہر بندے نوں نہیں پتہ۔ ٹھیک اے نہیں؟ اک عام انسان نوں ہمیشہ اوہدی تکلیف دا اوہدی علامات توں پتہ چلدا۔ جی، جی۔ ٹھیک اے؟ اگر بچے نوں کوئی بہت زیادہ بخار ہو جاندا، اس توں بعد بچے نوں کوئی جھٹکے وغیرہ لگدے نیں یا اس طرح دی کوئی وی چیز بندی اے، اس بچے دا فی الفور ٹریٹمنٹ شروع کیتا جائے اور بچہ اوہ بہت جلد ٹھیک ہووے گا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ایہہ سپیشل بچے، مطلب جنہاں سپیشل بچے۔ جی، جی۔ ٹھیک اے۔ جی، جوڑاں دا درد، مطلب تہاڈے ولوں سنیا وی سی اور بہہ کے گل وی ہوئی اے۔ جوڑاں دے درد دا کوئی علاج اے؟ کیونکہ بہت زیادہ پبلک اس مرض توں بڑی پریشان اے۔ اوہدے بارے کی مطلب کہنا چاہو گے؟ دیکھو، اویس بھائی، مہریاں دے درد سپیشل۔ مہریاں دا، ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ اوہدے وچ دیکھو، اگر کوئی بندہ وی اوہدا کم اے، کوئی زیادہ وزن اٹھان والا کم اے یا اوہدے کمر تے کوئی چوٹ لگدی اے، ٹھیک اے نا؟ اگر یا کوئی وی عورت اے، اوہ اگر زیادہ کوئی پانی والا کم کردی یا اس طرح دی کوئی وی سمپٹم بندی اے، ٹھیک اے، اوہدے چ آ کے ڈسک سپیس the problem آ جاندی اے۔ آ جاندی اے۔ ٹھیک اے نا؟ ہن اوہدے چ پرابلم کی آندی اے؟ بندہ زمین توں بیٹھ کے کھڑا نہیں ہو سکدا۔ ٹھیک اے نا؟ اوہ لت چ اوہدی درد اوپر توں شروع ہو کے تھلے جائے گی یا تھلے شروع ہو کے اوپر آئے گی۔ اوپر آ جاندی، جی۔ ٹھیک اے، اگر اس توں بعد آئے گا کہ اوہدی لت سن ہووے گی، سووے گی، جیہنوں پنجابی چ عام لفظاں چ کہندے نیں۔ ٹھیک۔ اور ساڈے ٹریٹمنٹ وچ اس مہریاں دی تکلیف دا اک بہترین علاج۔ ٹھیک اے نا؟ بغیر کسے سرجری توں، بغیر کسے کوئی بیلٹ باندھے توں، جی، جی۔ بہت جلد جیہڑا اوہ میڈیسن نال ایہہ چیز ریکور ہو جاندی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک۔ اور جوڑاں دا درد، مثال دے طور تے، ہتھاں دے جوڑاں دا درد اے یا گوڈیاں دے یا پیراں دا یا کسے وی جوڑاں دا جیہڑا درد اے، کیا اوہدا وی کوئی علاج اے؟ ویسے جوائنٹ پین جتنا باڈی دا اگر کوئی وی جوائنٹ سویلنگ اے، یورک ایسڈ دا مسئلہ ہووے، یعنی کوئی وی پرابلم اے جوڑاں دا درد۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا، اور بہت جلد سر، بنا سائیڈ افیکٹ توں۔ واہ۔ کوئی ریگولر تہانوں پین کلر نہیں استعمال کرنی پوے گی۔ کوئی اک نیچرل طریقے نال اوہ تہاڈی ساری جتنی وی باڈی دے اندر چیزاں ہن، ریموو ہو کے تہاڈی جتنا پین والے معاملات نیں، اوہ سارے انشاءاللہ اوہ بیلنس ہو جان گے۔ اس توں علاوہ میں پچھنا چاہواں گا کہ بانجھ پن یعنی کہ بے اولادی جیہڑی اے، بہت زیادہ لوک پریشان، جس طرح میں پہلاں وی گفتگو کر رہیا ساں، اوہدے بارے میں پچھنا چاہواں گا، کیا کوئی ایسی دوائی، کوئی ایسا علاج ہے کہ مطلب بے اولادی توں نجات مل جائے؟ دیکھو سر، میں جیہڑا بے اولادی تے کہنا چاہندا، بے اولادی دا ساڈے اس ٹریٹمنٹ وچ بہت اچھا ٹریٹمنٹ ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اوہدے سب توں پہلے میں مرد تے گل کرنا چاہاں گا۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ دیکھو، اک ایسا مسئلہ ہے کہ جیہڑا آئے روز بہت زیادہ ہو رہیا ہے۔ جی، جی۔ ہر دوسرا بندہ اس پریشانی توں، جی، جی، گزر رہیا ہے۔ جی، جی۔ اور اس دی سب توں بڑی وجہ ہے کہ اگر سانوں اس چیز the knowledge نہیں ہے، علم نہیں ہے کہ ساڈے نال کی ہو سکدا۔ جی، جی۔ سب توں پہلے جیہڑا اک مرد ملک توں باہر ہے۔ جی، جی۔ ٹھیک، اوہنوں واپس آ کے اپنا اک واری جیہڑا چیک اپ ہے، اوہ لازمی۔ لازمی ہے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ اکثریت نال جیہڑے آؤٹ آف کنٹری بندے نیں، اوہناں چ مسئلے مسائل ہوندے نیں۔ آندے نیں، جی، ٹھیک ہے۔ اور اوہناں دا اگر کوئی وی پرابلم آندا ہے، اوہناں نوں کوئی ویسے ویکنیس وغیرہ، کوئی سپرم دی کمی ہے یا سپرم دی موومنٹ لو ہے، اوہ سب چیزاں دا اچھا ٹریٹمنٹ۔ اور سیکنڈ دیکھو، لیڈی، فیمیل، جی، جی۔ اوہناں واسطے ساڈے کول باقاعدہ طور تے لیڈی ڈاکٹر دی سہولت موجود ہے۔ اور فیمیل دے جتنے مسائل نیں، یوٹرس فائبرائڈ ہے یا اوہناں دے اندر عام زبان وچ، جی، جی۔ جیہڑے اسی کہ کوئی پانی دی تھیلیاں بن جاندیاں نیں، جی، جی، جی۔ سسٹ بن جاندیاں نیں، ٹھیک ہے۔ یا کوئی مینسز دے مسائل آ جاندے نیں، ٹھیک ہے۔ جی، جی۔ اور اس تے سب توں جیہڑی بڑی گل ہے کہ بہت سارے لوکاں نوں مسائل آندے نیں کہ اوہناں دا حمل تے ہوندا ہے، لیکن 2-3 مہینے بعد جا کے حمل خود بخود ضائع ہو ضائع ہو جاندا۔ جیہنوں عام پنجابی چ ٹھہرا دا لفظ ناں دتا جاندا ہے یا اس طرح دا کوئی بالکل، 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 بالکل۔ اس تے میں سب توں زیادہ گل کرنا چاہندا کہ ساڈے ٹریٹمنٹ وچ اس چیز دا اک پراپر اور کامیاب علاج۔ ماشاءاللہ، ویری گڈ۔ ساڈے کول ایسے ایسے فیملیاں نیں کہ جنہاں دے تن تن، چار چار، پنج پنج دفعہ ایہہ پرابلم بن چکی ہے اور مختصر وقت وچ اوہ پرابلم ٹھیک ہوئی۔ سالو ہو گئی، ماشاءاللہ۔ منڈی بہاؤالدین شہر دے نیڑے رہن والے جیہڑے دیہاتی لوک، جیہڑے پنڈاں چ وی رہن والے لوک نیں یا شہر دے رہن والے لوک نیں، میں اوہناں ساریاں نوں میسج دینا چاہواں گا کہ دعا میڈیکل سینٹر جناب منڈی بہاؤالدین شہر دے وچ میرے نال موجود ڈاکٹر سید عین الحسن نقوی صاحب، اور ایہناں نے دسیا کہ بے اولادی، بانجھ پن دے جیہڑے شکار نیں، اوہ مایوس نہ ہون، کیونکہ مایوسی بہت بڑا گناہ ہے۔ اللہ پاک دی ذات کسے نوں وی اولاد دی نعمت توں محروم نہ رکھے۔ اللہ ساریاں نوں ایہہ نگینہ، ایہہ تحفہ اپنی رحمت دیاں خزانیاں دے وچوں عطا فرماوے۔ اگر تسی پریشان ہو چکے ہو، اگر تسی سمجھدے ہو کہ ایہدا علاج نہیں، تے ایسا نہیں۔ دنیا دے وچ کسے وی بیماری دا مطلب علاج جیہڑا اوہ ہے صحیح ہے، لیکن اس بندے تک، معالج تک پہنچنا کہ اوہ بندہ ساڈا اچھے طریقے نال ٹریٹمنٹ کر سکے۔ سو ڈاکٹر صاحب، ڈاکٹر سید عین الحسن نقوی صاحب، ایہناں the number screen دے اُتے تہانوں نظر آ رہیا ہووے گا۔ میں تہانوں دس چھڈنا کہ جوڑاں دا درد ہووے یا مہریاں دا مسئلہ ہووے یا جیہڑے بچے، سپیشل بچے یا جنہاں نوں جو وی پرابلماں نیں، اسے طرح یعنی کہ بے اولادی، بانجھ پن دے جیہڑے شکار نیں، اوہ اک واری ڈاکٹر صاحب دے کلینک دے اُتے ہاسپٹل آ کے چیک اپ کراؤ۔ مینوں امید ہے کہ اللہ پاک دی ذات تہانوں مایوس نہیں کرے گا۔ اللہ پاک دی ذات تہانوں ضرور عطا کرے گا۔ اللہ شفا وی دے گا، تندرستی وی دے گا۔ باقی فیر گل ایہہ ہے کہ شفا اللہ دی ذات دے کول ہے، لیکن وسیلہ انسان بندا ہے۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ ایہدے نال ہی اج دا پروگرام اپنے اختتام نوں پہنچیا۔ ملنے آں اک نویں پروگرام دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ سلام آخری والسلام۔